میری دھی، آپاں تیری بھین ہے کملی، ہیں؟ اوندی آپاں کتے رشتہ کریے، کر کے تے ہن مگروں لاہیے پرنائیے۔ چنگا جیہا رشتہ لبھ لو تے دے دینے آں کسے نوں۔ ٹھیک ہے۔ تسیں لبھنا ہن، میں تاں لبھ نہیں سکدی۔ ہاں جی۔ دماغ چ اک گل آئی آ، اوہ پپلی نہیں جیہڑا ملتانوں آ رہیا ہے، اوہدے نال رشتہ ایندا کرا دئیے۔ کملی جیہی اپنی کڑی آ، اوہدے نال صحیح رہ جاوے گی۔ ٹھیک ہے پتر۔ اج اوہ آ رہیا ہیگا تے آپاں اوہدے نال گل کر کے نا اوہنوں ہی دے دئیے۔ ٹھیک ہے۔ منڈا وی صحیح آ تے کڑی وی آپے پھردی رہوے گی اوہدے نال۔ میری دھی، توں بڑا نشانہ ٹھوک کے ماریا ہے۔ اچھا ابا جی۔ پپلی یا کملی چگل جی ہوئے، اوہنوں آپاں چھوہر کملی دے دتا، چل بھئی۔ ایہہ تاں گل میں ایہہ خوش ہو کے لے لیسی۔ کہ اوہ صحیح ہیگا، کملی دے نال کملا پھردا رہوے گا، اوہ وی بس ایداں دا ہی ہیگا۔ ہاں، ٹھیک ہے۔ آہندا اے، وسے پیا شہر بھواناں، جتھے میرا چن رہندا اے، چن رہندا اے۔ ہاں، رشتے داراں دا گھر آ گیا، پہلے ایدھوں ہو آواں، مڑ گھر جاساں۔ کون؟ پپلی۔ او پپلی، تم؟ ہاں۔ تمہاری تو بڑی لمبی زندگی ہے، ہم تمہیں ابھی یاد کر رہے ہیں۔ اندر آ جاواں؟ آ جاؤ، آ جاؤ، آپ کے لیے دروازے کھلے۔ ابا آ جا۔ ابا جی، دیکھو کون آیا۔ پپلی۔ اپنے گھر پپلی آیا۔ پپلی آیا میں۔ ہاں جی، ہاں جی، پپلی آ گیا۔ ہاں جی۔ اوئے آ میرا پتر پپلی، کی حال آ تیرا؟ اللہ دا کرم ہے بابا، توں سنا، ایدے ہو۔ کی حال آ تیرا؟ میرا پتر، بڑے چنگے حال نیں۔ اوہ کاروبار صحیح کر رہیا ایں؟ اللہ دا شکر ہے، فیکٹری دے وچ 10,000 کما رہیا۔ واہ بھئی واہ، مڑ تے توں بڑا بڑا لائق بچہ ہو چکا ایں۔ بابا جی، تسی سنا طبیعت صحت، توں سنا میری بھین، تیری کیسی طبیعت؟ ٹھیک ہے میری طبیعت۔ میں آکھیا بھئی، تسی سنا اپنے گھر دا۔ میں آکھیا، میں کہیا منچھے لئی گیڑا لائی جاواں۔ چنگی گل ہے میرا پتر، چنگی گل ہے۔ ماں پیو دا خیال وی کرنا چاہیدا پت میریا۔ ہن کوئی پانی پونی پلیسو کہ ایویں بس گلاں وچ ہی؟ او جا کڑیے، پانی لے کے آ منڈے کن۔ لیانے آں پانی۔ اوئے بابا منچھا۔ ہاں جی۔ ایہہ کڑی دا علاج لوج ہی کرایا کہ کوئی نہ؟ پتر، کرائی جانے علاج۔ چنگی گل ہے، علاج کرا کڑی دا۔ تے ایندے بچے بُچے پچھاں ٹھیک رہندے آ؟ او ایندے بچے ہے ہی نہیں۔ ہاں، ایہہ پرنی کائے نہیں؟ اینوں شادی نہیں ایندی کیتی۔ اوئے اوئے، ایڈا ظلم کر دتا ای بابا منچھیا۔ ٹھنڈا پانی پلاندی آں، بیچارہ تھک کے آیا ہووے گا۔ بس کر، بہہ جا۔ ہور مڑ سنا۔ بس ٹھیک ہے پتر۔ ہاں، توں وی شادی کرا لے، تیری شادی کیوں نہیں ہوندی پئی؟ میں کیوں شادی کراواں؟ میری اگے ہوئی آ تے اگے نہیں راس آئی، ہن کی؟ کوئی میرے گھر دیاں نوں سمجھا لویں آ، توں ساڈے وچوں وڈیرا ایں، کوئی میری شادی کر دیویں۔ ہاں، کرنے آں، تیری شادی وی کرا دینے آں۔ کدے؟ اوتھے اک لڑکی ہیگی، اوہدے نال تیری شادی کر دینے آں۔ اوہ کیہڑی لڑکی؟ اوہدے ناں نادیہ۔ اچھا۔ نادیہ کڑی ہیگی، اوہدے نال تیری شادی کر دینے آں۔ بالکل؟ ہاں۔ ایہہ مڑ پکی گل ہے؟ ہاں جی۔ ایہہ مڑ میں کدوں آواں؟ اسیں نادیہ نوں دکھا دیواں گے تینوں۔ میں ویکھو ووکھو نہ ہے۔ مینوں چاچے تے یقین ہے، جیویں ایہہ کرسی اوویں میں کریساں، ٹھیک ہے۔ ایہہ میں مڑ کدوں آواں؟ توں بھاویں صبح آ جا، بھاویں شام نوں آ کے دیکھ لے کڑی۔ میں آدے بھرا بلے نوں گھلاں گا تے آدی بھابی نوں۔ ٹھیک ہے۔ تے رشتہ ویکھ جاسن، ٹھیک ہے؟ چلو ٹھیک ہے۔ میں مڑ چلنا۔ ہاں، چلو۔ بسم اللہ کر۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چنگا۔ ابا۔ ہاں پتر۔ ماں نا پیتے لگا کونے؟ پیتا۔ میرے پت، تیرے پیتے لئی نوں چک لے توں۔ توں میرا پیتا لکا کے لے آندا۔ ماریا تینوں۔ میری دھی لاڈی، لاڈو، جانی پچھانی لوکاں دی، توں دُدھ پی لے، پی ڈرنا۔ ماں نا دُدھ مکا پیا ہے۔ دُدھ کھالے توں لائے؟ کھالے تے، کھالے وچ دُدھ وی ہوندا ہے؟ ہاں میرے پت، توں نے تے جیہڑی موٹر ہے نا، اوہ دُدھ دیندی، اوہدے چوں کڈھ لے۔ ہاں، دُدھ لینی۔ ابے مینوں دتا، پھیتا آکھیا، اتھے جا کے پی لیاویں، میں پھیتا بننا۔ اوہدے وچوں پانی وی آندا اے۔ بابا بنا کے پھیتا۔ اوہ تاں پانی اے۔ بابا کول نہیں، میں مٹھا پا کے پی لیتا۔ اچھا ابا، دودھ وچ مائی کو مائی اے، دودھ کونی۔ ہاں، تے اوہدے وچ مجھ کوئی نہیں کھڑی آہی بھئی ایہہ دودھ دیون والی آہی۔ کونی دیندی۔ مجھ کدے گئی؟ اوئے، مجھ وچ دودھ آندا۔ او میرے پچھ، مجھ وچ بنھی ہوئی اے، چوندے چ تینوں آکھیا دودھ چو لویں۔ نہیں، میں جا کے ککڑ دا چو لینا۔ چو لواں؟ چو لینا۔ اچھا گا رانا، میرا آندا پیا بھرا پپلی، مہینے ڈیڑھ بعد ملتان وچوں، تے اوندے کن کوئی چاہ پانی دا بندوبست کر لا، کوئی اتھے شے کھاون پکاون دی کر لا۔ او آندے بھکھ لگی ہوسی، توں بیٹھی ایں منجے تے ٹھک کے میرے نال۔ اچھا، چل ایویں سدی جانا، توں مینوں دسیا، ہن تاں دسدا پیا، توں حوصلے نال دس۔ آئے ہن فون اوندا آیا، او اپڑیا کھڑا اتھے۔ توں اتھے میرے نال منجے تے ٹھک کے بہہ رہنی ایں۔ تے ہن میں کی کراں؟ اٹھی کھلوت کے کوئی شے بنا لا، کوئی کھاون پیون دا بندوبست کر لا۔ اٹھی کھلو کے کوئی کھاون پیون دا بندوبست۔ اچھا، پکا لینی آں، صبر کر جا۔ السلام علیکم۔ اوئے آ بھئی پپلی، کی حال نے باؤ، ٹھیک ہے؟ ٹھیک آ، اللہ دا کرم ہے باؤ۔ تے مڑ کیویں اپڑیا ایں؟ بساں دے دھکے کھا کھا کے آیا۔ اچھا۔ پہلے گیا منشے دے گھر۔ اچھا، چاچے دے۔ ہن چاچے منشے لے وی گیا؟ او پیا آندا رشتے دے پاروں۔ اچھا۔ او پیا آندا میں تیری شادی کروں۔ ہاں۔ تے اوندے کو کا چھوہر بیٹھی وکھائی سو تینوں؟ کائی نہیں؟ کائی نہیں وکھائی، ایسو آکھے رشتہ ہے تے بس تیرا کر دیساں۔ اچھا، تے اونوں پہلے پتہ تاں کر لا بھئی اوندے کو چھوہر بیٹھی کیہڑی ہے، کی حساب کتاب ہے، توں کہ چل اسی ویکھ آویے اوندے۔ بھرا بلیا، اپنے پوری برادری دے وچ او وڈا بندہ۔ ایویں گل ہے۔ تے جویں او کرسی آپاں نوں منظور ہے۔ ایویں گل منظور آپاں نوں۔ توں میری بھرجائی صائمہ نوں تے دوویں جنے لگے جا۔ ہاں۔ تے منشے نال طے کر کے آ جا۔ ہاں۔ تے میں اتنے چر بہندا۔ ایندا مطلب تیری صلاح بھئی ہن کھاون پیون راہ نہیں، پہلے اودے جاویے منشے لے۔ منشے لے جا۔ چلو ٹھیک ہے۔ کیونکہ میرا حق نہیں بندا لاڑا، کیونکہ میں اوندے نال طے میں نہیں کر سکدا۔ توں میرا بھرا ہے، ہاں۔ او بھرجائی ہے، ہاں۔ جا کے تسی طے کر آ۔ چلو ٹھیک ہے میاں، جویں توں آکھیا آپاں اوویں کر لیں۔ تھوڑے دن رکھیا۔ چلو، میں تیری بھرجائی نوں سد لواں اندروں کچن وچوں، تے مڑ اسی جانے آں۔ چنگا۔ ایہہ کچن نوں تاں ہن تالا لگا پیا ہے، تے ہن میں کی کراں؟ ہن میرے کول تے چابی نہیں ہیگی، ہن چابی اوندے کول لیانی پونی۔ آ توں پراں چھڈ اس تالے نوں، چابی میرے کول ہے سہی۔ آپاں پہلے چلیے پپلی دا رشتہ ویکھن، دسدا پیا مینوں چاچے منشے لے جانا۔ اچھا۔ اس آکھیا تسی روٹیاں نوں چھڈو، اک واری پہلے میرا رشتہ ویکھیا۔ ہوراں بایا پاندا۔ چلو صحیح ہے، میرے دیور دا ہی گھر بن جاسی۔ ہوراں بایا چلیے۔ اگاں ٹری آپاں دی واہ واہ چاچے منشے کے گھر دا، تے اگاں کہاں نہ قدم پکی آ۔ ہن ٹری تاں آنی آں۔ آ چاچے منشے کا گھر ہے تے کھڑکا کے پچھ لینے، کھڑکا کے بھلا انہاں دا۔ چاچا، گھرے بندے ہو؟ ٹر چل اگاں، بیٹھا چاچا منشا۔ توں چپ کر تے بن۔ ارے پتر، آ پپلی دا نا بھرا آ گیا۔ السلام علیکم چاچا۔ وعلیکم السلام۔ چاچا منشا، کی حال؟ او میرا پتر، بڑے خوش آں۔ السلام علیکم باجی۔ کی حال چال ہے تہاڈے؟ بس ٹھیک آں۔ وعلیکم السلام۔ بس چل ایتھے بہہ جا، اپنے آ بہن کول بہہ جا بھاویں۔ ہور بس ایتھے ٹھیک۔ کیویں آئے نے؟ بس ایویں تیرے کول، ہور سنا۔ بس ٹھیک ہے۔ چون واہ واہ طبیعت ہے۔ اللہ دا شکر ہے۔ چلو بڑی گل ہے۔ او میرا پتر، تسی کیویں آئے نے؟ او یار، ایتھے تیرے کول اگے آیا پپلی۔ ہاں۔ او پیا آندا میں اودوں ملتانوں آندا پیا سوں تے میں چاچے کول ہو کے آیا۔ ہاں جی۔ تے او تیرے کول کوئی رشتے دے بارے سانوں دسدا پیا۔ ہاں، ہن میرا پتر آکھیا بھئی تینوں رشتہ دینے آئے۔ ہاں۔ تے آ کے تسی ویکھ ووکھ لو۔ تے او چھوہر کیویں دی ہے، کیویں؟ ہاں، او چھوہر نوں آپاں سد لینے آں تے تسی ویکھ لو۔ چاچا، اتنی عمر ہوئی جاندی ساڈے چھوہر دی، میں آکھیا چلو ہن نہیں، او کوئی چون کم دھندا کرن۔ میرا پتر کماں تے گھبکے مرندی ہے۔ ہاں۔ تہاڈیاں بہوں کھڑا، تہاڈے جناب چودھریاں تے دستی آ، پوچے تے ہر بلائی او کر لیندی۔ اچھا، چلو۔ چھوہر بڑی عقل مند اے۔ چلو جے او کم دھندا لیندی نا کر، تے مڑ سانوں عام ای نے پپلی کن۔ اوئے، او بڑے کم کریندی اے۔ پوچے ای مریندی اے تے پوکھراں ای دیندی اے۔ چلو، سارے کاروبار کریندی اے۔ اسی چلدے ہاں۔ مڑ اسی آ کے چھوہر نوں ویکھ۔ ہاں، ویکھ لویا میرے پترا۔ میں فریزر وچ پئی رکھنیاں دئی ماہیا۔ آ ٹر گئے لگدے ہوش ٹکانے نہیں ماہیا۔ او ٹر گئے لگدے ہوش ٹکانے نہیں ماہیا۔ آئے کھڑے نیں۔ گانے گونے گا رہیا اے بڑے۔ آپ ای پپلی بیٹھا ایں، گانے گاؤندا۔ بیٹھا، بیٹھا۔ ہاں، مڑ پکی ہو گئی؟ پکی تاں کوئی نہیں ہوئی ہیگی، چھوہر وی سانوں اسی کوئی نہیں ویکھی ہیگی۔ چاچے نوں اسی ٹائم دے کے آئے، مڑ شام نوں آپاں اکٹھے وگ چلساں۔ ہائے، شام نوں نہیں۔ اچھا۔ آپاں جانا ہنے۔ اچھا۔ ہنے؟ ہاں، ہنے کڑی لہہ تے آنی۔ او یار، چاچے او سانوں آکھیا اے۔ کوئی شے شو کوئی نہیں پکانی پکونی؟ او 6 مہینے میں ایتھے رہنا، مڑ میں وگ جانا فیکٹری۔ بھوک لگی کھڑی، پہلے کوئی کھاون پیون دا بندوبست کر۔ جتنے چر شادی نہ کریسو، میں تہانوں کوئی نہیں کھاون پیون دیاں۔ تیری بھرجائی نوں آہنا کوئی کھاون پیون دا بندوبست۔ آ یار، منہ نہ مار، میری شادی کر۔ میں تاں ہنے جانا۔ تالا لگا پیا تے کھانا کی؟ اینا ٹائم لگ جانا، چل اٹھی مڑ چلیے۔ ایویں چلیے۔ چل اوندے نال کھائیے۔ ایویں چلیے۔ تیرا تاں یاب کڈھیے پر۔ اک منٹ رک۔ ایویں چلیے۔ ایہہ جیہڑی گاجر مولی اے نا، ایہہ تروڑ لینا میں ہنے۔ چل۔ ویکھ، ایہہ پوچے مریسی نا، ایہہ تلیاں مل مل کے یاد کرسن۔ ایکشن۔ او میرا پتر، توں چپ کر۔ کداں نوں ای کن ہوندے نیں، تے جیہڑا رشتہ تے ایہہ ہوسی نا، تے یاد ای کریسن۔ بابا منشا۔ حکم کرو جی۔ ستا پیا ایں؟ او ہاں، میرا پوترا، بیمار جیہا رہنا پیا ستا۔ کی حال چال نیں؟ بس ٹھیک اے۔ ہور سنا۔ ہور چاچا، صبح اسی آئے سے تے او کڑی ویکھنی آہی اسی، نالے اسی ابل تاں لے کے جانی اج۔ جاؤ، لے جاؤ۔ کڑی وکھاؤ تے۔ وکھا تاں سہی تے۔ تے او چاچا منشیا، سد چھوہر نوں تے پپلی تے اسی نال آئے آں، چلو نال لگدے ہتھ اگاں لئی جاساں۔ ہاں، میرا پت، میں سدنا۔ سد چھوہر نوں، مار اگاں تے لایا۔ آ پوترا، اور آویں نا ثنا دھی، آ لے آویں نا چھوہر اپنی نوں، تے انہاں نوں دے وی تے لے کے دفع ہو جاویں۔ ہاں، اگاں کاہل کر لیا انہاں نوں۔ اگاں کاہل کر لیا۔ دفع تاں نہ کر، اسی تیری دھی لے کے جانی، اللہ دے شکر نال اونوں دھیاں وانگوں رکھساں۔ آ ساڈی دھی بڑی چنگی اے، تسی یاد ای کریسو۔ آ تاں نادیہ نوں لیائی کھلوتے نیں۔ چلیے مڑ۔ چلیے، میں تاں نہیں۔ ہاں، لے جاؤ۔ تاں ماڑی ماڑی تے دسدی پئی اے، لگدی تے سوہنی۔ اگاں میرے پوترے نوں جا وکھیا اے، ایتھے راہ روہ چ نہ آندا۔ چلو چنگا ہن۔ کھلیا۔ لا چنگا، نہ پچھو۔ میں پھٹاں۔ ملاں نہ آپے نوں اگاں کال نہ۔ ابا جا، چلو، ابا آ جا کے ہن توں۔ باجی توں چھڈ۔ اوئے ایندا منہ جا گھر گھر وکھیا اے، ایتھے نہ وکھیا اے۔ چل موسیٰ نوں تے چل اینوں۔ شکر اے جیہڑا میرا فرض آ نا، میں ادا کر چھڈیا۔ آپ کڑی دے دتی اے، ہن او چھڈ نہیں اونوں سکدے۔ کل انہاں دے پائے گی، بس پئی پوائی۔ ہاں، ٹھیک اے، میرا پکھے تے چلیے۔ ہاں ابا جی۔ محسن بھائی، اے کی کردی اے بھائی پپلی؟ چلو۔ اگاں تینوں لئیا کرے۔ لے۔ اے کڑی بڑی عجیب اے۔ او۔ کی بولنی اے؟ محسن، ایدے انہاں نوں بہن دیویں نا بلو، ایتھے۔ ہیٹھاں۔ ساڈا لاڑا صاحب تے کی شے گا، ایتھے بہہ۔ ایتھے بہہ، توں وی بہہ چل ایتھے۔ تے ہن توں کتھے بہونا اے؟ شادی اسی تیری دتی اے کرا۔ تے میں چلیاں لاہور ذرا، اوتھے اک میرا بیلی، اوندے کول لینے ہن پیسے کوئی۔ تے اگاں دے معاملات ہن ویکھے جاسن، میں 2 دیہاں بعد آندا پیاں، توں جان تے ہن اے تیری سوانی تے سارا تیری بھرجائی وی آئی تے اے جانے۔ بھرجائی نہیں لئی جا، او وی ہوئے اپسی ساوریاں توں، ماں پیو دا منہ ویکھ۔ آ لاہور جانا میں، اگاں او ساوریاں لیندے لے کوئی نہیں جاونا۔ توں لئی جا۔ اوئے ہوئے، تینوں تے جاون دی کاہلی پے گئی، بھرجائی دا منہ نہیں ویکھنا ای۔ او میں ویکھیا، ویکھ لینا میں۔ توں جا ہویا۔ اوراں بایا۔ مینوں تھوڑا جیہا منہ تے ویکھ لین دے۔ ہویا۔ چلو، اوراں بایا تے اوتھے دیکھ۔ بھائی، آج آملیٹ نہیں بناؤں گا، تیل کا آملیٹ بناؤں گا۔ ایہہ کی اے؟ گل تاں سن، ایہہ کی اے؟ مالا پیتا۔ آ سیانی بن، چبڑاں نہ مار۔ تے کی اے؟ میں بندہ ہاں۔ او پاپا اے۔ او بابو، آ پچھاں ہٹیا یارا، کی اے؟ او پاپا۔ آ میں تیرا سائیں ہاں۔ پاپا۔ آ سائیں ہاں۔ پاپا۔ او سائیں ہاں۔ تو پاپا اے۔ او میں تیرا سائیں ہاں۔ او کی ہوندا؟ او سائیں ہوندا اے۔ او کی ہوندا اے؟ میرے سر آ کے بیماری پا دتی نے۔ میں پتر کٹا۔ اکھیں دے نال دوست، کی ایہہ کہہ رہی؟ اور دے نا فیڈر۔ آ فیڈر۔ آ فیڈر دے۔ اے میں نہ پیندا۔ توں بہہ، میں آندا پیا، میں آندا پیا۔ آ میں آندا پیا۔ ہیں؟ کی کراں؟ نہیں، میں کروں۔ میرے نال کھیڈا کر۔ نہیں، میں کروں۔ کر۔ نہیں کردا۔ اچھا، میرا پاپا نہ جاوے تے کر لیا۔ کی کراں؟ توں بک تے نہیں کڈنیاں۔ نہیں کڈنیاں۔ کڈنا، کڈنا، کڈنا۔ اچھا، کڈ۔ آئی لے۔ بابا میرا۔ ہائے۔ آ میرے پیو دی توبہ۔ آیا چل کے ہی لا لے۔ توں کی ہے؟ آ میں بندہ۔ پاپا۔ آ بندہ تیرا۔ پاپا۔ او میں تیرا بندہ۔ آ بندہ تیرا، تور، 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 تور۔ توں پاپا ہے۔ توں اتھاں ہی رہ، میں آندا پیا۔ نہیں، تیرے کر۔ آ میں آندا پیا۔ ہٹ منو۔ مر گیا میں، مر گیا۔ آ گل تاں سن۔ او کیہی بیماری تینوں؟ او میں مر گیا، میرا بھرا پچھاں ہٹ، تینوں خدا دا واسطہ اے۔ میرا دودھ ختم ہو گیا، دودھ لا دے۔ او دودھ میں کدوں لاواں؟ جوان، ساری عقل کر۔ اندے چ چو دے۔ اوئے، ایہہ تاں نہیں اے۔ ایہہ کی اے؟ ہی، منجی۔ او کی ہوندا؟ او سیانی میانی تاں ہے، تینوں کی وجہ؟ توں کی لگنا میرا؟ میں تیرا بندہ۔ پاپا ہے۔ او بندہ۔ توں میرا پاپا ہے۔ میرا پاپا۔ پاپا ہے۔ آیا بیٹھا، مر گیا۔ چپ کر کے بہہ جا۔ چپ کر کے بہہ۔ میں لپیتا لیا دے پہلے۔ میں لپیتا لیا دے۔ دودھ مارو۔ فیڈر، فیڈر آندے پئے۔ او، دو، دو، دو۔ توں میرا پاپا کاک لایا۔ کاک لایا۔ لے۔ کاک لایا۔ مزہ آیا۔ مزہ آیا۔ کٹ، کٹ۔ آ، میں نہ ہی کٹدا۔ اک۔ اور آج بات کری۔ اور آ تینوں فیڈر بھر کے دیواں دو۔ تینوں بھوک لگی پاپا۔ پاپا پی۔ آ کی اے؟ پاپا کو آندا۔ توں گھر کے کرے نے؟ میں کہا پیتا پیندا توں۔ ہاں؟ ہاں۔